چکیوں ساری رات آج رنگ ہے میمان رنگ ہے آج رنگ ہے میمان رنگ ہے میرے خواجہ کے جان رنگ ہے سچن ملا بڑا پورے کرے جاؤ رے سچن ملا بڑا پورے کرے جاؤ آج رنگ ہے ایمان رنگ ہے آج رنگ ہے میرے ماں رنگ ہے موہ پیر پایا نجم دین اولیاء موہ پیر پایا نجم دین اولیاء نجم دین اولیاء علاؤدین اولیاء فرید الدین اولیاء علاؤدین اولیاء فرید الدین اولیاء فرید الدین اولیاء شمس الدین فرید الدین اولیاء شمس الدین اولیاء شمس الدین اولیاء معین الدین اولیاء شمس الدین اولیاء معین الدین اولیاء میں تو جو مانگوں پر سنگ ہے ایمان رنگ ہے آج رنگ ہے دیس بدیس میں ڈھونڈ پھری ہو دیس بدیس میں ڈھونڈ پھری ہو موہ دورا راگ من پایا قریشی صاحب دورا راگ من پایا قریشی صاحب دورا راگ من پایا صوفی نظر محمد دورا راگ من پایا صوفی نظر محمد دورا راگ من پایا صوفی نظر محمد دورا رنگ اور نہیں دیکھوں دیکھوں رے میں تو ایسو رنگ اور نہیں دیکھوں دیکھوں رے میں تو جو مانگوں پر سنگ ہے ایمان رنگ ہے آج رنگ ہے ایمان رنگ ہے نظام الدین اولیاء جگ اچھی آئو نظام الدین اولیاء جگ اچھی آئو جگ اچھی آئو جگت اچھی آئو جگ اچھی آئو جگت اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي والآل بارك وسلم تسليما كثيرا یا رب العزت یا باری تعالیٰ ساڑی کے حاضرین اپنی پاک نام کو منظور فرما اے میرے مرشد کریم اے میرے خیر پاک اسا شعور باوش کی جتنی محنت کی تھی اے اپنے جناب قبول منظور فرما تمام دی جائز حاجات نے خواہشات کو پورا فرما تمام حاضرین مجلس دیاں تمام خطامان و لغز جہاں معاف فرما ساڑھے اس حاضرین کو قبول منظور فرما دو ساڑھے تمام بدکاران دے حال سے رحم فرما دو ساڑھے حال سے کرم فرما دو اساں جتنی محنت کر سکتے تھے اسیں چھوٹی جی پاوش کی تھی اتنی پاک جناب قبول منظور فرما کے ساڑھے تمام دے حال سے رحم فرما دو اے میرے شیخ پاک اے میرے مرشد قدیم سن اسی طرح آپس اتفاق نہ رہن دی ہمت طاقت عطا فرما دو ساڑھی پریشانیاں تکالیف دور فرما دو سن اسی طرح پاک صاف رہن دی اس پہندہ پاک محفلان سجان دی ہمت طاقت عطا فرما ساڑھے حال سے رحم فرما دو سبت کارا شرم سارا خطا کارا جو بھی یہاں توڑے غلامہ کی وہاں ساڑھے حال سے رحم فرما دو ساڑھے اللہ سے معاف فرما دو
سن اہل سنت اہل طریقت نال پیار کرنا ہمت عطا فرما ساڈے حال تے رحم فرما جو ساڈے دلاں خدورتاں نفرتاں نے ان دور فرما دے ساڈے حال تے کرم فرما دے سب بیماراں دے حال تے رحم فرما دے جو بیمار ہیں انہاں صحت عطا فرما دے تنگ دستاں دے حال تے رحم فرما دے پریشان حالاں دی پریشانیاں دور فرما دے جو اس محفل شریک نہیں ہو سکتے جس وجہ سے انہاں دی بھی حاضری اپنی پاک جناب وچ قبول و منظور فرما دے انہاں دی پریشانیاں تکالیف دور فرما دے سب دے حال تے رحم فرما دے جو اس محفل شریف نے انہاں دے حال تے بھی کرم فرما دے انہاں دی جائز حاجات نے خواہشات کو پورا فرما دے اسا بدکار ہیں شرم سارا ساڑے حال تے رحم فرما دے سن اپنے لاڑ دائی رکھنا اپنا شیخ پاک اے میرے مفتی قدیم اپنے شیخ پاک کا واسطہ ساڑے حال تے رحم فرما دے سن پانی مقدہ نمازی بنا دے ساڑے دلک لوگ ایک دنوی واسطے اوہ دے لالا جو ختم فرما دے ساڑے حال تے رحم فرما دے سن کوئی اس قسم دی توفیق نہ عطا فرمانا ایسا منکرہ جو ہو جاتا ساڑھے حال تے رحم فرما دو ساڑھے خاتمہ بیت ایمان فرمانا ساڑھے حال تے رحم فرما دو صلی اللہ علیہ وسلم